اور انہاں بیٹیاں دی تربیت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایسی تربیت کی تھی کہ جنہاں دے اندروں حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے سن. ایسی تربیت اور ایسی محبت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹیاں دے نال کیتی ہے اور لوگوں کو سبق دیتا ہے. لوگو میں پیغمبر رب دا نبی ہو کر کے اپنی بیٹیاں دے نال پیار کر رہا. اوے میرے امتیو، اوے میرے صحابہ، دنیا دے اندر آن والے ہو، تسی بھی اپنی بیٹیاں دے نال پیار کریا کرو، اپنی بیٹیاں دی پرورش کریا کرو. صلہ بدلہ کی ملے گا؟ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے اپنی بیٹیاں دی پرورش کیتی ہے، اپنی بیٹیاں نو کھلایا پلایا ہے، اللہ اس بندے نو جنت اندر میرا گوانڈ عطا کرے گا. ہجے بھی وہ بندہ اپنی جناب خوش قسمتی نہیں سمجھدا کہ جنہوں اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کیتیاں، اس بندے نو خوش ہونا جانا چاہیے. یار اللہ نے مینو بیٹیاں عطا کیتیاں، اور نبیوں نو اللہ نے بیٹیاں عطا کیتیاں، اللہ نے مینو بھی بیٹیاں عطا کیتیاں. اور پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دے نال محبت کریا کرتے سن. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ بذات منی فمن اغضبها اغضبنی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہنا دے لوگو، فاطمہ میرے جسم دا ٹکڑا، فاطمہ میرے جسم دا ٹکڑا جن نے فاطمہ نو ناراض کیتا گویا کہ اس نے میں پیغمبر نو ناراض کیتا. اے میرے پیغمبر نے اپنی بیٹیاں دے نال صلہ رحمی کرن دے طریقے دسے نے، اپنی بیٹیاں دے نال حسن سلوک کرن دے طریقے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائے. آقا نے دسیا کہنا دے لوگو، بیٹی دے نال پیار کس طرح کریدا ہے، بیٹی دے نال محبت کس طرح کریدا ہے. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دے نال پیار کریا کر دیں. حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک دن دا ویلا ہویا، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میں پیغمبر نو ایک دن دیکھیا، پیغمبر علیہ السلام دی صاحب زادی میرے پیغمبر میرے سونے دی بیٹی ہے میں آئی ہے. تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی جس وقت گھر دے اندر داخل ہوئی ہے تے اللہ دے پیغمبر اٹھ کر کے اپنی بیٹی دا استقبال کر رہے ہیں. میرے پیغمبر نے اٹھ کر کے بیٹی دا استقبال کیتا، متھے دے اتو بوسا لے آئے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو سینے نہ لگایا. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جس وقت میرے پیغمبر دے گھر اندر آیا کر دیا سن، اپنے باپ دے گھر اندر آیا کر دیا سن، تے میرے پیغمبر اٹھ کر کے اپنی بیٹی دا استقبال کریا کر دے سن، بیٹی دے متھے نو چومیا کر دے سن، بوسا دیا کر دے سن، بیٹی دے نال پیار کریا کر دے سن. تے جدو میرے پیغمبر اپنی بیٹی دے گھر اندر جایا کر دے سن، اللہ دے پیغمبر دی بیٹی بھی اٹھ کر کے اپنے باپ دا استقبال کریا کر دی سی، اور دروازے دے اتے کھڑی ہو جایا کر دی، دروازے تک رخصت کریا کر دی. اور میرے پیغمبر اپنی بیٹی نو بھی دروازے تک رخصت کریا کر دے سن. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے فاطمہ میں علی دے نال تیرا بیاہ کر رہا ہاں، میں علی دا مال نہیں دیکھیا، میں علی دے بنگلیاں نو نہیں دیکھیا، میں علی دے گھرانیاں نو نہیں دیکھیا. فاطمہ میں علی دے دین نو دیکھیا ہے، علی دے ایمان نو دیکھیا ہے، علی دے اللہ دے ڈرنے دے کو نو دیکھیا ہے. علی دے اندر اے رب دا ڈرنا ایمان اور جناب ایمان دی دولت ہے. میں دنیا دی دولت نو نہیں دیکھیا، کیونکہ جدو بندہ دین دی دولت نو دیکھدا ہے اللہ دین بھی دیندا ہے تے دنیا بھی دیندا ہے، اللہ دین بھی دیندا ہے دنیا دی دولت بھی دیندا ہے. فرمایا میری بیٹی فاطمہ میں دین دی بنیاد تے تیرا رشتہ علی دے نال کر رہا ہاں، دین دی بنیاد تے ایویں کردیاں ایک دن دا ویلا ہویا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال
کسی بات دے اتے جھگڑا ہو جاندہ ہے، ایویں نا حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ ایویں رس کر کے بابا دے گھر اندر آ گئیاں، آ کر کے جناب روئی جا رہی ہیں۔ آقا فرماندے نے فاطمہ صدقے جاواں کی ہویا؟ حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں، اے بابا اج علی دے نال میرا تنازع ہو گیا ہے، میں او دے نال لڑ جھگڑ کر کے آئی ہاں، او دے نال جناب غصے ہو کر کے آئی ہاں۔ آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ ایسے طرح اے نا بیران دے اندر ہی واپس ٹر جا، اگر اس حال اندر تینوں موت آ گئی تے میں محمد نے تیرا جنازہ نہیں بڑھانا۔ اے ذہن اندر نہ رکھی، میرا باپ تے نبیاں دا امام ہے، اللہ نے میرے باپ نو نبیاں دا امام بنایا، آخری نبی بنایا، میرا باپ مینوں بخشوا لے گا۔ آقا فرماندے نے نا فاطمہ اے گل ذہن اندروں کڑ دے، اگر اس حال اندر موت آ گئی میں تیرا جنازہ بھی نہیں پڑھانا۔ کائنات دے لوگو اج کوئی اس طرح دا باپ ہوئے جنہ بیٹی نو آندے آئی ہوئے کیا واپس ڈور جائے، اسی دیانے ماڑا جی ابھی کوئی تنازع ہو جائے بس تو ایک کال کری تے ساڑیاں آنیاں دیکھی، اسی جناب ایسے طرح کر کے بیٹیاں دیاں زندگیاں نو برباد کر کے رکھ دینے ہیں۔ بیٹیاں دے گھر جو اجاڑن والے باپ، بیٹیاں دے گھران نو برباد کرن والی ماں، بیٹیاں دے گھران نو اجاڑن والا باپ، جیڑا جناب ماڑا جی تنازع ہو جائے بیٹی دا قصور بھی ہوئے گا، بیٹی نو کدے نہیں کہے گا بلکہ او دا گھر اجاڑ نہیں کرے گا، میں کلنا ہی کوئی نہیں، بس جو مرضی ہو جائے، بہن رس کے آ گئی ہے میں نہیں کلنا پا، میں جو مرضی آ جائے۔ نا کہنا دے لوگوں میرے پیغمبر دے اس فرمان نو ذہن اندر رکھیا کر کہ پیغمبر دی بیٹی آئی ہے، اللہ دے پیغمبر نے اپنی بیٹی دے نال لاڑ پیار نہیں کیتا، ایویں جناب واپس روانہ کر دیتا ہے۔ پھر ایک دن دا ویلا ہویا، میرے پیغمبر اپنی بیٹی دے گھر اندر گئے نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ اور حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ انہاں دا آپس دے اندر تنازع ہو گیا، جھگڑا ہو گیا، تے حضرت علی نا رضی اللہ تعالی عنہ میں گھر دے اندروں نکل کر کے مسجد دے اندر چلے گئے، میرے پیغمبر گھر دے اندر آئے، آقا فرماندے نے بیٹی فاطمہ علی نظر نہیں آ رہا، بابا جی علی میرے نال ناراض ہو کر کے ڈر گیا ہے، علی میرے نال غصے ہو کر کے ڈر گیا ہے۔ آقا فرماندے نے فاطمہ کدھر چلا گیا ہے؟ آقا جی مینوں نہیں پتا، بابا جی مینوں نہیں پتا، اتنے کتنے گیا ہوئے گا؟ آقا علیہ السلام نے ہمیں پوچھتے ہیں آ کر کے دیکھیا تے مسجد اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ ایویں جناب قمیض اتاریے تے مسجد دے اندر پہنا ہے۔ آقا علیہ السلام نے اپنے جوائی نو اٹھایا، حضرت علی نو اٹھایا، میں کنڈ دے تو مٹی صاف کر رہے ہیں، سورا ہو کر کے جوائی دے جسم تو مٹی صاف کر رہے ہیں۔ آقا فرماندے نے علی اٹھ پترا کھڑا ہو جا، کیوں غصے ہو کر کے پہ آئے، کیوں ناراض ہو کر کے پہ آئے؟ آقا علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں نے منایا تے گھر دے اندر لے کر کے آ گئے، میرے پیغمبر نے اتے تینوں میں نو سمجھایا ہے، اوے دنیا والے ہو اگر کوئی ماڑا جے اختلاف ہو جائے تے میرے پیغمبر دے فرمان نو ذہن اندر رکھیا کرو، پہلے ہی ڈنڈے کڑ لینے سوٹے کڑ لینے نہیں، فرمایا میں امت نو سبق دے کر کے جا رہا، اس طرح دا معاملہ پیش آ جائے پیغمبر دے طور طریقے نو اپنے ذہن دے اندر رکھیا کر، پیغمبر دے فرمان نو اپنے ذہن دے اندر رکھیا کر۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تکرہوا البنات فإنہن المؤمنات فإنہن المؤنسات الخالیات، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہنا دے لوگو اپنی بیٹیاں نو نہ پسند نہ جانیا کرو، اے تے کھیلن والیاں چیزاں، اے تے پیار کرن والیاں چیزاں، انہاں دے نال پیار کریا کر، انہاں دے نال محبت کریا کر، انہاں دے دکھاں درداں دے اندر جناب تو شریک ہویا کر، انہاں دے غماں دے اندر شریک ہویا کر۔ بیٹی نو دکھ پہنچے او باپ کیڑا ہے جیڑا باپ اپنی بیٹی دے غماں دے اندر شریک نہ ہو جائے، او باپ کیڑا ہے جدو بیٹی نو جناب دکھ آ جائے او جناب اپنے بیٹی دے
غماں دے اندر شریک نہ ہوئے۔ ادھر دیکھنا ہارون الرشید بادشاہ ہے، انہیں جناب اپنے بیٹے دی شادی کرنی ہے، بیٹے دی شادی کرنے واسطے لڑکی دی تلاش کر رہے ہیں، انہیں آرڈر جاری کر دیتے، اعلان کروا دیتا، علاقے دے اندر اعلان ہو گیا ہے کہ ہارون الرشید وقت دا بادشاہ ہے، وقت دے بادشاہ نے اپنے بیٹے دی شادی کرنی ہے تے کم کی کرنا ہے۔ جس گھر دے اندر حافظ قرآن لڑکی موجود ہوئے، جنہیں قرآن پاک نو حفظ کیتا ہوئے، وہ اپنے گھر دیاں لائٹاں جلا دین۔ ہارون الرشید بادشاہ نے جدوں یہ حکم جاری کیتا، جناب رات دا ویلا ہویا تے ہارون الرشید بادشاہ ایویں جناب باہر نکلیا، علاقے دے اندر نکلیا، جدوں دیکھیا اس علاقے اندر سارے گھراں دیاں بتیاں جل رہیاں نے۔ ہارون الرشید بادشاہ اللہ دا شکر گزار بندہ اللہ سا رب العالمین دے سامنے التجاواں کر لگ گیا، دعاواں کر لگ گیا، کہنے لگے اللہ سونیا تیرا لکھاں تے کروڑ مرتبہ شکریہ اللہ سونیا، ہجے بھی لوگ موجود نے تیری پاک کلام نو یاد کرن والے، اس قرآن پاک نو پڑھن والے لوگ ہجے بھی موجود نے۔ اور پھر دوسرا دن ہویا، اس بادشاہ نے پھر اعلان کیتا، اے میرے سپاہیوں اعلان کر دیو، آج جناب دوسری رات پھر میں جناب چکر لگانا ہے، اعلان کر دیتا جائے کہ جیڑا جناب بچی جس گھر اندر موتا امام مالک حدیث دی کتاب ہے، جس بچی نے ایک کتاب حدیثاں دی کتاب زبانی یاد کیتی ہوئے، وہ اپنے گھر دا دیوا جلا دے، اپنے گھر دی بتی جلا دے۔ اے میرا دا ویلا ہوندا ہے، اے ہارون الرشید بادشاہ اے میں باہر نکلے آئے، علاقے اندر دیکھیا اد تو زیادہ گھر سن جنہ گھراں دے اندر بتیاں جل رہیاں سن۔ اے ہارون الرشید بادشاہ بڑا حیران ہویا، کہہ لگیا واہ مالکا تیرا شکرانہ ہے کہ تیرے پیغمبر دیاں حدیثاں نو یاد کرن والیاں بچیاں کثیر تعداد اندر، اور تیرے کلام نو یاد کرن والیاں، زبان یاد کرن والیاں، حفظ کرن والیاں او بھی کثیر تعداد دے اندر۔ کہنا دے لوگو اتنے شادی کریا کر، اپنے بچیاں دی اتنے شادی کریا کر جتے دینداری ہوئے، جتے بچہ نمازی ہوئے، بیٹی نمازی ہوئے۔ جدو نمازی رل جان گے اللہ گھر دے ماحول نو اللہ جنت نو ماں بنا دین گے، اللہ جنت جیسا جناب ماحول بنا دین گے۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ نہ دے لوگو انہاں بیٹیاں نو نہ پسند نہ کریا کر، انہاں دے نال پیار کریا کر۔ ایک دن دا ویلا ہویا، ایویں میرے پیغمبر علیہ السلام ایویں تشریف فرمان ہے، ایویں میرے پیغمبر دے صحابہ بھی بیٹھے نے، ایویں ایک بندہ بیٹھے صحابی بیٹھے آئے، اے بیٹھیا اے دا بیٹا آیا دوڑ کر کے، تے جدوں بیٹا آندا ہے باپ نو بڑی خوشی ہوندی ہے، میرا بیٹا آ گیا، میں بیٹے دے نال پیار کرا، میں بیٹے دے نال محبت کرا۔ جدوں اے دا بیٹا آیا اس صحابی نے اپنے بیٹے نو گلے دے نال لگایا، اپنے بیٹے دے نال بڑا پیار کیتا، بڑا جناب بوسا لیا، بڑا پیار کیتا، بڑے لاڑ کیتی جا رہا ہے، بڑے جناب لاڑ کیتی جا رہے ہیں، پیار کیتی جا رہے ہیں۔ تھوڑی دیر گزری ہے، تھوڑی دیر دے بعد اے دی بیٹی آ جاندی ہے۔ جدوں بیٹی آئی ہے اے صحابی نے بیٹی نو اسی طرح بٹھا لیا، بیٹے دے نال پیار کر کے پھر بٹھایا، بیٹی نو اسی طرح بٹھا لیا۔ آقا فرماندے نے اوے میرے صحابیہ انصاف نہیں ہو کیتا، اوے میرے صحابیہ انصاف نہیں ہو کیتا۔ صحابی کہنے لگے اللہ دے رسول او کس طرح اللہ دے پیغمبر، یا رسول اللہ میں کس طرح انصاف نہیں کیتا؟ آقا فرماندے نے میرے صحابیہ جس طرح تو بیٹے دے نال پیار کیتا، بیٹے دے نال محبتاں کیتیاں، اسی طرح تو اپنی بیٹی دے نال پیار کردا، پھر دے اندر انصاف ہوندا۔ اے تے تو پتہ چلیا جتے بیٹیاں دے نال محبت بندہ کردا ہے اوتے بیٹی دے نال بھی پیار کرنا چاہیے، بیٹی دے جناب غماں دے اندر شریک ہونا چاہیے۔ اے نہیں ویاہ دیو پرلے جانن نہ جانن بس ساڈے لکھاتا خلاص نہیں، جدوں ویاہ دیو او دے تو زیادہ انہوں محبت دیو، او دے تو زیادہ انہوں پیار دیو، او دے تو زیادہ او دے غماں دے اندر شریک ہون والے بن جاؤ۔ کہنا دے لوگو پتہ ہے نا انہاں باپ دے کولوں پوچھیا کر، جیڑا باپ اپنیاں بیٹیاں نو ویاہ دے، اللہ جس باپ نو بیٹے نہ دے، جس باپ کول بیٹیاں ہی بیٹیاں ہون، او بابا جدوں بڈھا ہو جائے بیٹی دے گھر اندر نہیں جا سکدا۔
बेटी दे कोल नहीं जा सकता। ते बाप आंदा ए पुत्रा बड़े दिन हो गए ने चक्कर नहीं लगाया, बेटा कदे आकर के मिल जाया कर, बेटा कदे बाप का भी पता ले करके चली जाया कर। मैं हुण बुढ़ा हो गया, चल फिर नहीं सकता, तेरे कोल आ नहीं सकता, मेरे गमां दे अंदर आकर के शरीक हो जाया कर। ते बेटी उदों भी दुखी होंदी है, बेटी आंदी है बाबा तुहानू पता है ना जदों बेटियां घर अंदर होण, बाप दे घर अंदर होण, बाप दे घर अंदर बेटियां शहजादियां होंदियां ने, बेटियां दियां सरदारियां होंदियां ने, जो मर्जी करन बाबा दे नाल लाड़ प्यार करन, बाबा दे नाल गुस्से हो जान, ये बेटियां कर सकदियां ने। जदों पराए घर विआहियां जान फिर अपनियां मर्जियां नहीं चलदियां, फिर अपनियां मर्जियां नहीं चलदियां, परले चाण ते आण देण, परले चाण ते ना आण देण। ए बाबा दुखी बाबा, बीमार बाबा, गमां दा मारिया होया बाबा फिर आंदा ए बेटा कोई गल नहीं, तू अपने घर नूं निभा, अपने जनाब ससुराल वालियां दे नाल अपना अच्छा ताल्लुक रख। पुत्रा अल्लाह सेहत देगा, मैं आपे चक्कर लगा लवांगा, मैं आपे जा करके मिल लवांगा। इस वास्ते कहना ते लोगों बेटियां दे नाल प्यार करया करो, बेटियां दे गमां दे अंदर शरीक होया कर। और जदों बेटियां नूं दुख आए बाप नूं जनाब बेटियां दा दुख बंदे नूं कब्रां दे अंदर लै करके चला जांदा है। बेटी दा दुख ऐसा हुंदा है बाप बुढ़ा नहीं हुंदा, ओए बाबे दे वाल एवें सफेद नहीं हुंदे, ए बेटियां सफेद कर जांदियां ने। बाप कित्थे बुढ़ा हुंदा है, बाप नूं ते बेटियां जनाब बुढ़ा कर जांदियां ने। कि दुख ना विखावे अल्लाह किसे नो विधियां दे, दुख ना विखावे अल्लाह किसे नो भी धियां दे, पुछो न कोलों जेड़े दुखी न धियां दे, दुख न विखावे अल्लाह किसे नो भी धियां दे, पुछो न कोलों जेड़े ओए दुखी न धियां दे। ओए मापियां दे घर पैर रखन हंजू ने बहांदियां, धियां घर मापियां दे रौनकां ने हुंदियां, मापियां नूं दुख आवे बुक बुक रुंदियां, धियां घर मापियां दे रौनकां ने हुंदियां। अल्लाह ने रौनक बनाया है, अल्लाह ने बेटी नूं घर दी रौनक बनाया है, अल्लाह ने ऐसी रौनक बनाया है इस बेटी नूं दे करके बाप दे गम जनाब टल जांदे ने, इस बेटी नूं दे करके बाप दे जनाब अद्धे गम भुल जांदे ने। ऐसियां ऐसियां बेटियां भी इस दुनिया दे अंदर आईयां। एक बाबा बुजुर्ग बाबा बड़ी उम्र वाला बाबा कहण वालियां ने लिखिया है, ओ मंजर देखण वालियां ने देखिया है। एक बाबा सी अपनी उम्र अंदर अपने बुढ़ापे की उम्र नूं जदों पहुंचिया बाबा फौत हो गया, बेटे अलग हो गए। एक ही बेटी है जिहड़ी बाबे दे गमां दे अंदर शरीक होने वाली बेटी है। ए हुण बाप मरिया है, ए जनाब जदों बाप मर गया एक बंदा आया आकर के कहन लग्या ओए हजे दा जनाजा ना पढ़ाया जे, हजे दा जनाजा नहीं पढ़ाना, ये बंदा मकरूज है, मेरा 20 लाख रुपया इन्हें देना, हजे जनाजा नहीं पढ़ाना। हाँ करके खलो गया, कहन लग्या हजे नहीं जनाजा पढ़ाना, मेरा 20 लाख रुपया इस बंदे ने कर्जा देना है, अजे दा जनाजा नहीं पढ़ाना। जदों इतना सुनिया इन्हें ते 20 लाख कर्जा देना है, सारे बेटे सुन रहे ने, इस बंदे ने आकर के रौला पा दिता है इन्हें 20 लाख कर्जा देना है। जदों इन्होंने ये गल सुनिए बेटे जनाब सैडां उत्ते हुंदे गए, हर बेटा सोचे ओ दे देगा, ओ कहेगा, ओ सोचे ओ जिम्मा उठा लेगा। एवें जनाब एवें करदियां बेटे दूर हो गए, बंदा जनाजा पढ़ा नहीं दे रहा। इन्नी देर अंदर बेटी नूं पता चलता है मेरे बाप का जनाजा क्यों नहीं हो रहा, इन्नी देर हो गई है। बेटी नूं दसन वाले ने दसिया है तेरे बाप ने 20 लाख रुपया कर्जा देना है, जदों कर्जा दे देगा फिर उसका जनाजा पढ़ाया जाएगा, फिर उन्होंने मैयत उसकी कबर अंदर दफन की जाएगी। ए बेटी दौड़ी आ करके कह लगी केड़ा बंदा है जिन्हें जनाब कर्जा लेना है, मैं देने वास्ते तैयार हाँ। बेटी जनाब उथे आई है,
آ کر کے کہن لگی اپنے کانٹیاں نو اتاریا اپنے زیور نو اتاریا اتار کر کے کہن لگی او اللہ والیا اے میرے کول موجود ہے انہاں نو پکڑ لے باقی میں بعد اندر دے دیاں گی جدو میرے کول ہون گے میں تھوڑے تھوڑے کر کے تینوں ادا کر دیاں گی جدو بیٹی دی اے محبت دیکھیے بیٹے سیڈ اتے ہو گئے اس بندے نے ایک چھوٹا جہا تھیلا پکڑیا سی بیٹے سیڈ اتے ہو گئے اس بیٹی نو نے کول بلایا کول بلا کر کے کہن لگیا پترا اس بندے دے کولوں میں قرضہ نہیں سی لینا بلکہ ایدا میں 20 لاکھ روپیہ دینا سی میں ویکھ رہا سا کیڑا بندہ ہے کیڑا بیٹا ہے جیڑا باپ دے نال مخلص ہے باپ دے نال محبتاں کرن والا کہن لگیا بیٹیا اے میری یہ بیٹی ہے میں دا 20 لاکھ روپیہ دینا سی اے 20 لاکھ پکڑ لے تے چلو بھئی دا جنازہ پڑھا دیو اے بیٹیاں ایسیاں محبتاں کرن والیاں بیٹے تتر بتر ہو گئے لیکن بیٹی کھڑیے کہن لگی نا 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 اونی دیر تلک میرے بابا دا جنازہ نہیں پڑھانا جنی دیر تلک دا جناب قرضہ نہ ادا ہو جائے اے ہے تیری بیٹی اے ہے تیری بیٹی جڑے تیری غماں دے اندر شریک ہون والی تیرے دکھاں دے اندر شریک ہون والی کائنات دے لوگو بیٹی پیدا ہو جائے بیٹی دے اتے خوشی کرے اگر بلکہ زیادہ خوشی کرے اگر اے لوگاں دا عام ہی کہنا اے لوگاں دا عام ہی بکواس کرنا بیٹا پیدا ہو جائے تے دیکھا چڑھا دیو بیٹا پیدا ہو جائے بڑیاں بڑیاں جناب مٹھائیاں تقسیم کرو نا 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 کہنا دے لوگو بلکہ بیٹی پیدا ہوئے بیٹے تو بڑھ کر کے بیٹی ہوتے خوشی زیادہ کرے اگر کیونکہ اللہ نے رحمت تیرے گھر اندر بھیجی ہے اللہ نے رحمت تیرے گھر اندر بھیجی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دور خلافت دور حکومت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وقت بادشاہ تے جناب انہاں دا طریقہ کارے سی رات نو نکلیا کردے سن لوگاں دے غم اندر شریک ہویا کردے سن پوچھیا کردے سن کیڑا بندہ ہے دکھی ہے بیمار ہے مجبور ہے میں انہاں دے غم اندر جا کر کے شریک ہوا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں جناب رات نو نکلیا کر دے سن کیڑا بندہ دکھی ہے او دے دکھاں دے اندر میں عمر شریک ہواں کیونکہ میں بادشاہ ہاں کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دی عدالت لگے گی اللہ رب العالمین پوچھن گے اوے عمر تیری بادشاہت اندر فلاں بندہ رات نو بھوکا روندا رہیا فلاں بندہ بھوک دی وجہ دے نال مر گیا تے میں عمر کی جواب دیاں گا رب دی عدالت دے اندر میں عمر کی جواب دیاں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں رات نو نکلے نے رات دا گشت کر رہے نے رات دا پچھلا پیر ہویا ایک گھر دے اندروں آواز آ رہی ہے ایک ماں ہے تے ایک بیٹی ہے ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے بیٹا جلدی کر صبح ہو جائے گی سورج نکل آئے گا سورج نکلن تو پہلے دودھ دے اندر پانی ملا دے جیڑا سی دودھ دھویا ہے اس دودھ دے اندر پانی ملا دے لوگ بھی ملا رہے نے اسی بھی ملا لئیے تے بیٹی بڑی جناب دیندار بیٹی ہے جے دے دل اندر وہ اللہ دا ڈر آ جائے اللہ دی قسمیں وہ دنیا دے اندر رہے گا کلا ہو کر کے بھی کدے گناہ دے نزدیک نہیں جائے گا جس بندے دے دل اندر رب دا ڈر آ جائے وہ اکیلا ہو کر کے بھی گناہ نہیں کرے گا اے بیٹی کہن لگی اماں میں جناب دودھ دے اندر پانی نہیں ملانا اماں جی تینوں نہیں پتا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جناب آرڈر جاری کر دیتا ہے کہ دودھ دے اندر پانی نہیں ملانا دھوکہ نہیں کرنا فراڈ نہیں کرنا تو انہوں نہیں پتا انہیں اعلان کر دیتا ہے اے بیٹی گلاں کر رہی ہے ماں کہن لگی پترا اے رات دا ویلا ہے عمر کیڑا دیکھ رہا ہے امیر المومنین کیڑا دیکھ رہا ہے اسی جنہ مرضی پانی ملا دئیے عمر کیڑا دیکھ رہا ہے بیٹی کہن لگی اماں نا میرا دل نہیں کردا کوئی گل نہیں عمر نہیں دیکھ رہا عمر دا رب تے دیکھ رہا ہے عمر دا رب تے دیکھ رہا ہے عمر نہیں دیکھ رہا عمر دا رب تے دیکھ رہا ہے کل قیامت دا دن ہوئے گا میں رب نو کی جواب دیاں گی کہ عمر نہیں دیکھ رہا اوے لڑکی میں رب تے دیکھ رہا سی میں رب نو کل کی جواب دینا ہے ماں گئے میں بیٹی دے نال جھگڑا کر رہی ہے بیٹی اس گل تے آمادہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام نو کہن لگے غلام اس دروازے دے ہوتے ایک نشان لگا دے اور جدو صبح دا وقت ہوئے گا صبح آ کر کے پھر اس گھر دا پتہ کران گے
کون ہے؟ ماں کون ہے؟ بیٹی کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس گھر دے اندروں نکل گئے، گشت کر رہے ہیں، صبح دا ویلا ہویا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑا دل دے اندر ہے جناب شوق پیدا ہے، بڑا دل دے اندر آیا یار ایڈے بھی ایماندار موجود نے کہ عمر نہیں دیکھ رہا، عمر دا رب تے دیکھ رہا ہے، عمر دا رب تے دیکھ رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اپنے ایک غلام نو بھیجیا، جا کر کے اس گھر دے اندر پیغام دیو، او گھر والے کون ہے اور بیٹی بیوہ ہے، بیٹی یا جناب شادی شدہ ہے یا کنواری بیٹی ہے۔ اے میں غلام آیا ہے، آ کر کے دروازہ کھٹکھٹایا، اس گھر دے اندر پتہ کیتا ماں کون ہے، بیٹی کون ہے؟ دسیا گیا جناب ماں بیوہ ہے، باپ فوت ہو چکا ہے اور بیٹی کنواری ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو لا کر کے جناب انہاں نو کیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں نو بلا لیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے او میرے بیٹے ہو، رشتہ بڑا بہترین ہے، بیٹی بڑی دیندار، اللہ دے کولو ڈرن والی، ایڈا ڈر میں اج تک کسی دے دل اندر نہیں دیکھیا جنہ ڈر ہو دے دل اندر ہے۔ کیڑا میرا بیٹا ہے جیڑا اس بیٹی دے نال شادی کرنا چاہے گا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ایک بیٹا عاصم ہے، انہاں نے کیا ابا میں شادی کرن واسطے تیار ہاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس گھر اندر پیغام بھیجیا تہاڈی بیٹی دا رشتہ دے دیو، میں اپنے بیٹے واسطے لینا چاہنا ہاں۔ انہوں نے قبول کر لیا، رشتہ ہو گیا۔ اور جدو رشتہ ہو گیا بیٹی آ گئی، اس بیٹی دے اندروں ایک بیٹی پیدا ہو گئی، اس بیٹی دے اندروں پھر عمر بن عبدالعزیز جیسے پیدا ہوئے سن، انہاں دے اندروں نیکوکار پیدا ہوئے سن۔ کہنا دے لوگو جدو دین والی تربیت ہوئے نا پھر ایویں اللہ ایماندار لوگ پیدا کر دینا ہے۔ جدو بیٹیاں دی تربیت ایسی ہوئے اوے جدو اللہ دا ڈر دلان دے اندر آ جائے دنیا کچھ نہیں کر سکتی۔ پھر مت سمجھیا کر میرے بارے او کی کہے گا، اوے جے دیاں اللہ دے نال لگ جان دنیا دیاں چگلیاں انہوں کچھ نہیں کہہ سکتیاں، اوے جنہ دیاں اللہ دے نال لگ جان لوگاں دے جناب دھمکیاں اس بندے دا کچھ نہیں کر سکتیاں، اوے جے دیاں اللہ دے نال لگ جان دنیا دے تانے تے مینے اس بندے دے قریب بھی نہیں لگ سکتے۔ اس واسطے بیٹی پیدا ہوئے، بیٹی دے پیدا ہون تے خوشی کریا کر، اللہ دا شکرانہ ادا کریا کر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے بیٹیاں عطا کی دیاں اے دیاں بیٹیاں اللہ دی جنت اندر لے کر کے جان گیا۔ پتہ چلیا بیٹی کیسی رحمت ہے، ایسی رحمت ہے جیڑی بندے نو جنت اندر لے کر کے جائے گی، اور بیٹی کی ایسی رحمت ہے اللہ انہاں بندیاں نو دیندے نے جیڑے اللہ دے محبوب بندے ہون، جیڑے اللہ دے پسندیدہ بندے ہون۔ اللہ اپنے پیاریاں نو بیٹیاں عطا کردا ہے، اللہ اپنے محبوب بندیاں نو رحمتاں عطا کردا ہے۔ اے رحمت ہے، اے رحمت ہے، اس رحمت دی پرورش کرو، اس رحمت دے نال محبت اور پیار کرو، کل قیامت دا دن ہوئے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے تواڈیاں بیٹیاں ہون گیاں جیڑیاں تانوں ہاتھوں پکڑ کر کے اللہ دی جنت دے اندر لے کر کے چلیاں جان گیاں، اور پھر جدوں اولاد پیدا ہو جائے اللہ رب العالمین نے اعلان فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، زینت الحیات الدنیا۔ اللہ رب العالمین نے فرمایا لوگو اے دنیا دا مال، اے دنیا دی اولاد، بیٹے تے بیٹیاں آ جانیاں، اے دنیا دا ساز و سامان ہے، اے دنیا دا کھیل تے تماشا، اس کھیل تماشے اندر کتے انہاں دی آخرت نو برباد نہ کر دے آجے، کتے پیار اندر کتے بے نمازی نہ بن جان، کتے پیار اندر اے دین دے باغی نہ بن جان، کتے پیار اندر اے تیرے دشمن نہ بن جان، کتے پیار اندر کل قیامت دا دن ہوئے آپ تے نمازاں پڑھدا رہا، اے تیرے بچے بے نماز بن کر کے انہاں نے زندگی گزاری ہے، کل قیامت دا دن ہوئے کتے اے نہ ہوئے اولاد دا ہاتھ ہوئے تے باپ دا گریبان ہوئے کہ اللہ سونیا آپ تے نمازاں پڑھدا رہا،
آپ تے ذکر و ذکار کردا رہا، سانو کدے نماز دا نہیں سکھیا، سانو کدے ذکر و ذکار دا نہیں سکھیا۔ اولاد مل جائے انہاں دی تربیت کریا کر، انہاں دے جناب دیکھ بھال کریا کر، اے کدھر جا رہے ہیں کدھر آ رہے ہیں، رات نو کس وقت آ رہے ہیں، رات نو کی کر رہے ہیں، دن نو کی کر رہے ہیں، انہاں دی شراخت کریا کر، انہاں دی دیکھ بھال کریا کر۔ اے نہ ہوئے کل قیامت دے دن رب دی عدالت اندر تینوں مجرم بنا دین۔ اوہ زندگی ایسی گزارو، رل کر کے ایسی زندگی گزارو، ایسے عبادت گزار بندے بن جاؤ، کل قیامت دا دن ہوئے بیٹا بھی جنت اندر جا رہا ہوئے، بیٹی بھی جنت اندر جا رہی ہوئے، بیوی بھی جنت اندر جا رہی ہوئے، اور پھر باپ بھی جنت اندر جا رہا ہوئے، سارا گھر اللہ دی جنت اندر جا رہے ہو۔ کیسا سما ہوئے گا؟ کیسا سما ہوئے گا؟ وہ جدو سارا گھرانہ ہی جنت اندر تینا ہوئے، سارا گھرانہ ہی آ کر کے سربراہ دے گریبان اندر آ کر کے ہاتھ ڈالے کہ اللہ آپ نمازاں پڑھتا، سانو کدے کیا ہی نہیں سی، آپ بڑا متقی سی، بڑا پرہیزگار سی، بڑا اللہ اللہ کریا کردا سی، لیکن بیٹی نو کدے نہیں سی کیا، بیٹے نو کدے نہیں سی کیا۔ اس واسطے بھائیو خود بھی نمازی بڑھو، بیٹیاں نو بھی نمازی بناؤ، بیٹیاں نو بھی نمازی بناؤ۔ جدو گھر دا ماحول دیندار ہو جائے گا، اللہ گھر دے ماحول نو جنت نما بنا دین گے۔ دعا ہے اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔